واہ جی واہ۔ کیڈا سوہنا تینوں رب نے بنایا، جی کرے ویچدا رہواں، کیڈا سوہنا۔ آئے ہائے ہائے۔ وی استاد جی ہیرے ورگے آئے آ دانے، ہیرے ورگے۔ آہ جنا سٹایا نا، ایڈے سوہنے لگدے، میں کہندا نہ ای ویچیے، کڈے سوہنے لگدے پئے استاد جی۔ پر استاد جی، گل تے آ محنت مزدوری، ایہناں نوں ویچاں گے، بچیاں دا لنگر پانی چلے گا۔ ہیں؟ وی کیسی گل آ استاد جی؟ آہ ویکھ لا، حقے چ وی پانی ہوندا، کئیاں نوں نفرت آ، ایہدے چ وی پانی آ، لیکن سارے پیار کردے آ۔ میں کہندا استاد جی، دوانا تسیں وی بڑے شوق نال کھاندے آ۔ کل میرے سامنے دوانے نوں دندی وڈھی، ایڈا پاڑا پا تا تسیں اوہنوں۔ او استاد جی، مزہ ای ایہہ آ کھان پین دے وچ، ہے استاد۔ وی اصل دے وچ جدوں دا حافظ آبادوں مال منگایا نا استاد جی، میں کہندا بہترین کم ہویا وا اپنا، اللہ دے حکم نال۔ کیونکہ دوانا مٹھا ہوئے گا، گاہک دوروں دوروں آؤندا وا۔ وی بی ایڈا ایڈا نکلدا آ۔ میرا تے دل کردا اے کہ وڈی تے جیہڑا سوٹ سواواں، آہ بی لواواں بٹناں دی جگہ تے۔ بسم اللہ بھا جی، آؤ۔ نہیں، اپنا دوانا کر دینا جی۔ ہیں؟ چھوٹا۔ دوانا چاہیدا وا۔ کنے کلو دا چاہیدا میری جان؟ آ 50 روپے کلو آ، 60 روپے کلو آ۔ اوہ کل بھائی نے دتا سیگا، جداں تسیں دتا سی نا کل، اوس طرح دا ہی دے دیو۔ اوہ کتے پہلاں تے نہیں موڑن آیا بھائی؟ اوہ سوہنا دوانا سی۔ اوہ اچھا سی۔ لو استاد جی، تہانوں کہیا سی نا کہ ویری گڈ ہو جانا سارا کم۔ پھڑ کے کنڈے چ۔ بسم اللہ۔ کنے کلو دا ہووے بھا جی؟ رکھو، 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 میں تہانوں دسدا، رکھو، رکھو۔ استاد جی اچی بولو، نسوار رکھی تسیں، اچی بولو۔ رکھو۔ ہاں جی۔ کنڈے چ رکھو۔ بسم اللہ۔ وٹا پاؤ پچھے ہو۔ بس ٹھیک۔ اوئے اوہی پا۔ کم نہیں تینوں پورا آیا۔ استاد جی، پائیا دا وٹا کتھے پیا جے؟ ادھا کلو دا پا۔ ادھا کلو دا؟ پائیا دا اوہدے تھلے۔ اوئے ہوئے۔ جی۔ لاؤ، لاؤ مینوں۔ ایہہ کنا ہو گیا جی؟ 350 دا ہو گیا، 5.75 کلو۔ او بلے بلے۔ 5، 5.5، ایہہ 5.75 کلو دا ہو گیا استاد جی؟ ہاں جی۔ بلے سر، استاد جی اچی بولو، کسے دے ویچن دا ای، اسیں اپنا مال آ ساڈا۔ چھری پھڑاؤ جی۔ ہاں جی۔ دوجی ہرے والی۔ تے آہ کھداں لائی رہیاں دوانے تے، ایہدے نال پھاڑی کڈھ دو بھا جی۔ جیہڑی مرضی چھری، دونے تیز کرائیاں استاد جی۔ بلے بلے۔ آ وے بھراوا، چھری اتے رکھی آ، پانی باہر آ گیا اوہدا۔ بھرے پئے پانی نال دانے ماشاءاللہ۔ دیکھیں استاد، تھلوں زمین دی چاکی نہ کڈھ دئیں۔ کہنا سبحان اللہ۔ واہ واہ، میں کہیا ویکھ تسیں جن دا دند کڈھیا ہوندا، کڈا دوانے دی پھاڑی پائن۔ میں کہندا ماشاءاللہ تسیں کھاؤ گے، بچے کھان گے، ساڈے بھتیجے بھتیجیاں، ایہدے مزے آئے۔ کر وی شاپر دے وچ پا۔ چل وی سوہے لالے، سوہے لالے، آ پورے روڈ تے ایہی سوہے لالے۔ جی بھا جی۔ ایہہ 60 روپے کلو آ، 50 روپے کلو بھا جی۔ ایہہ سارے تازے آ بھا جی، کنوں جھریاں پئیاں، سارے تازے آ۔ استاد۔ ہاں جی، بسم اللہ۔ واہ واہ۔ آ ویکھ تے سہی ایمان نال۔ لیاؤ، پھڑاؤ۔ لو جی استاد جی۔ اوہ فیر اوہی چیز۔ استاد جی، سنگل شاپر دیا کرو، ایہناں کیہڑا گھماؤندے لئی جانا، ڈبل شاپر دئی جاندے تسیں۔ بھائی، تے پانا کیہڑا وٹے پانے آ؟ ہاں جی؟ پانا کیہڑا وٹے پانے آ آپاں؟ بھا جی، دوانا کھا لے، وٹے کھا نہیں ہونے بھا جی، ایہدے نال معدے چ تندرستی ہو جانی، وٹیاں نال روگڑے پیندے، فائدہ ای کوئی نہیں۔ استاد جی، دوانا کھاؤ، مزے آ جان گے۔ بھائی، دوانا کداں لایا؟ مجبوریاں چ لایا بھراوا، ہور کوئی کم چلدا نہیں سی۔ تیرے نین نقش ای ایداں دے مجبوریاں نے لے، ہور توں لین لاٹ آ، رکشے لاؤنے توں۔ او بھا جی، فیر ہور سناؤ بھا جی۔ آؤ بھا جی، بسم اللہ۔ ایدھر آ جاؤ، ایدھر آ جاؤ۔ بھائی، مجبوری نال لگدا دوانا، جیہڑا سڑکاں تے محنتاں کرنیاں مجبوری نال ہوندیاں وا۔ مجبوری نالے بھا جی، گاہک ایدھر دی آؤندا، اودھر تے اوہ ہوندا جیہنے اپنی مرضی نال چک کے نکل جانا ہوندا۔ اوہ کافی اوہ نکر ویہلی کرتی آؤن جان والیاں نے۔ نہیں، دوانا تاں سوہنا ماشاءاللہ۔ واہ جی، دوانا میں کہنا بھائی نے پنڈے دا پانی پورا کر دے گا۔ آ بھائی نوں تاں ٹورو۔ آ جیہڑے سویرے دے کم تے جان لگے تے ساہ سکدے آ نا بندے، اوہ پہلاں دوانا کھان، اوہناں دے ساہ نہیں سکن گے۔ ایہہ ساہ تاں سنیا بڈھی سکا دیندی اے۔ ہاں جی، اوہ بڈھی آ کہ نھیری آ بھا جی، وی اوہ کداں ساہ سکا دیندی آ؟ 20 اوتھے رکھو۔ 20 وی واپس کرنے؟ شاپر چ پاؤنے۔ اچھا، لو جی بھا جی، بسم اللہ، خیراں ہون، بھلے ہون۔ آہ کداں لایا دوانا؟ ہاں جی؟ دوانا کداں لایا؟ ایہہ دوانا لایا وا، پہلوں اسیں ایتھے تمبو لایا بھا جی، تے فیر اک دوجے نال اسیں صلاح کیتی آ، فیر ایتھے پیسہ لایا، بعد چ دوانا لایا بھا جی۔ بھا جی، میں سیٹنگ نہیں پچھی، میں ریٹ پچھیا وا۔ ایہہ ریٹ بھا جی آ 60 روپے کلو آ، 50 روپے کلو آ بھا جی۔ کی ہویا؟ یار، اوہ تے نکے نکے دانے 50-50 روپے دے لائے آ توں۔ او بھا جی، نکے نہیں، اوہ صرف سائز چ تھوڑا جیہا فرق آ، مٹھا اوہ وی آ تے مٹھا ایہہ وی آ بھا جی۔ کی بھا جی، نیانے آ اندر ایہدے کھڑکائی جاندے؟ استاد جی، ایتھے آؤ ذرا، میں گاہک نوں ہدوانا چیک کرا دیواں۔ دھیان نال استاد جی، دھیان نال، پچھوں ہدوانے چکا لینے، دھون موڑیا کرو، جداں فرما پکھا نہیں ہوندا، ایداں وڈھو دکان تے۔ بسم اللہ۔ ہاں جی بھا جی۔ جی بھا جی۔ نہیں یار۔ بھا جی، بڑا ودھیا دانا وا۔ نہیں، نہیں۔ بھا جی، گل تے سنو، آ جنوں ہتھ لایا، ایہہ کنے لینا ہن؟ میرے نال کوئی گل تے کرو بھائی تسی۔ یار، تسی آرڈر تے لاؤ بھائی، چاہیدا کنا تہانوں؟ یار، لینا ہن میں تینوں دساں کی؟ تینوں میں دسن تے آیا تے تیری سوچ گم ہو جانی آ، جنا چاہیدا ہدوانا۔ اپنی ریڑھی لاؤن لگے جے؟ او نہیں بھائی، اسی انٹرٹینمنٹ لئی لینا ہدوانا، کی ہو گیا تینوں؟ اچھا جی بھا جی، اچھا، حکم کرو بھائی۔ یار، کم سے کم نا اک سانوں آرڈر لاؤ بھائی نے، ایہہ جیہڑا دانا ہے نا۔ ایہہ لڈو دا؟ او نہیں، لڈو دا ایڈا دانا ہوندا بھا جی؟ تہاڈے پھٹے دی لڈو آ تہاڈی۔ ایڈا لڈو دا دانا ہوندا؟ ایہہ تاں نیانا تھلے آ جانا، رڑھ گیا دانا تے۔ کنے کلو دا ایہہ؟ ایہہ بھا جی ہونا وا کوئی 7 کو کلو دا ہونا بھا جی۔ رکھ دے، رکھ دے، رکھ دے، رکھ دے، رکھ دے، واپس رکھ دے۔ اچھا، چھوٹا لینا؟ نہیں، نہیں۔ ہاں جی۔ یار، آہ دیکھ تاں۔ نہیں، ایہنے سرما پایا، اوہ وی تے ایداں دا ہی آ بھا جی۔ او پھڑ تاں سہی۔ ایہہ کوئی ایہی پائیا ادھا کلو گھٹ ودھ ہونا، ایہہ وی 7، 6.75 دا۔ ایہہ وی رکھ دے، رکھ دے، رکھ دے۔ آہ اوہ اگلا چک اوہ جیہڑا۔ ہاں، جیہڑا دیکھیا، ایہہ ڈولا ہلیا۔ واہ جی۔ لو جی۔ ایہہ کنے کلو دا ہونا؟ ایہہ ہونا میرا کوئی 7.5 کلو دا ہونا جی ایہہ بھائی۔ ایہہ وی تھوڑا رکھ دے۔ رکھ دے، رکھ دے، رکھ دے۔ اوہ چک اوہ جیہڑا اگلا پیا۔ بھا جی، اوہدے جیڈا آہ وی آ، چک لئیے؟ نہیں، نہیں، اوہی، اوہی، اوہ جیہڑا۔ بھا جی، میں پوڑی لا لواں ہن۔ ہاں، مطلب آہ وکن گے تے اوہ چک لاں۔ ہاں جی، اوہ چک لینا بھا جی۔ ایہہ کنے کلو دا؟ ایہہ ہیگا بھائی جی 9 توں 10 کلو دا ہونا جی ایہہ۔ ایہہ وی رکھ دے، ایہہ وی رکھ دے۔ رکھ دے، رکھ دے، رکھ دے۔ بھا جی، تسی ہر ہدوانے دا بالا کڈھائی جاندے جے، لینا کیہڑا وا؟ یار، اصل دے وچ نا، ریٹ کی اے ایہدا؟ ایہہ 60 روپے بھا جی۔ بہت زیادہ ریٹ اے یار، بہت زیادہ۔ میں کدوں تہاڈے ریڑھے تے لدن ڈیا بھائی؟ نہیں، ایداں ہی آ، چیز دسی دی آ، تسی سانوں اگوں وزن دسو گے کنا کرنا، فیر کوئی کر لیندا بندہ پیار محبت۔ 10-10 کلو دا دانا چاہیدا بھا جی۔ اچھا جی۔ تے کم سے کم وی 10-10 کلو دے نا 15 دانے چاہیدے آ۔ ٹھیک ہو گیا بھائی۔ کڈھو۔ نکل گئے، میں لا لئی نشانی، اک ایہہ ہو گیا۔ نہیں، نہیں، ایہہ توں 7.5 دا دسیا سی، 10-10 والے۔ نہیں، نہیں، آہ وڈا وا۔ اچھا، کرنا ہی 10-10 کلو دے آ۔ 10-10 کلو دا دانا۔ آہ جنے پیس پئے بھائی 10-10 کلو دے آ۔ ایہہ جیہڑے تسی دو ویکھے اوہ وی 10-10 کلو دے۔ اوہ پچھے پیا وڈا مال۔ ایہہ ایتھے لیا کے رکھ۔ اچھا۔ چک اوہ۔ اوکے ہو گیا بھا جی۔ لیا، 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 لیا۔ آہ کپڑا پھڑیں یار۔ لو جی بھا جی۔ گل ایہہ آ بھا جی، مزہ ہی اودوں آؤندا جدوں گاہک اپنی مرضی دی چیز لوے۔ تھلے رکھ دے بھا جی، تھلے۔ ہاں جی، ہاں جی، بسم اللہ جی۔ اک اوہ دانا 10 کلو والا دس دے۔ جی، جی۔ ایہہ 10 کلو دا گھٹ نہیں ہوئے گا دانا جی، انشاءاللہ پائیا چھڑانگ ودھ ہی ہوئے گا بھائی۔ اوہ اپرلا دانا چک لیا اوہ جیہڑا۔ اوہدے نال دا اوہ وی پیا وا بھائی۔ اوہ وی چک لیا۔ ہاں جی، اوہ چک لینے باہروں باہر۔ ہدوانا تاں مینوں سوہنا لگن ڈیا ماشاءاللہ۔ ہاں جی۔ ہاں، ہدوانے دی رنگت ہی دسدی ہدوانا۔ میں کہندا جی ہدوانا اج وڑیا ہوئے گا، نیانے تینوں چھڈن گے، پہلاں ہدوانے نوں جپھی پاؤن گے۔ رکھ دے۔ ایسا سوہنا ہدوانا بھا جی۔ رکھ دے، رکھ دے، رکھ دے۔ ہاں جی۔ یار، ایہہ دو پیس جیہڑے نا مینوں سوہنے لگدے، لال سوہے ہونے آ۔ ہاں جی، اینڈ تے ایہہ وی کڈھ داں گے جی بھا جی۔ ایہہ وی چک لیا۔ ایہہ لدنے کاہدے تے بھائی نا؟ یار، توں کڈھ کے تاں لیا، تینوں دسدے آں۔ اچھا، ایہہ تولنے وی آ یا ایداں ہی 10 کلو دے حساب نال پیسے دے دینے آ توں؟ یار، تینوں 15 کلو دے حساب نال پیسے دے دینے، کڈھ تاں سہی۔ اچھا بھائی، اچھا، او بلے، بلے، بلے۔ او میں تہاڈا بھلا ہووے۔ اوئے، او ایہنوں کداں چکنا اوئے؟ شاباش، شاباش، شاباش۔ اوئے، جھوٹے بندے دی قسم، چکنی سوکھی، ہدوانا چکنا اوکھا، بھارا ہوندا نا بھا جی۔ مزدوریاں کرنیاں کوئی سوکھیاں پئیاں ہوئیاں وا؟ ایہنوں کہندے کم۔ تسی تاں ساری زندگی حرام کھادا، لگدا چکیا نہیں جان ڈیا۔ اوہ وی چکو۔ بھا جی، میں اٹاں والا مزدور ہاں کہ ہدوانے چکی جاواں؟ وی لک دکھدا ہی آ، پہلی واری تے کم کیتا بھائی نے۔ کر فیر چک میرا پت، شاباش۔ لیا، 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 لیا۔ او بلے، بلے۔ لے، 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 ایہہ وی لے آ۔ لو جی بھا جی، آہ پنج پیس کر لوو پہلوں۔ یار، اوہ دانا وی چنگا وا، اوہ وی چک ہی لیا، میں تاں کہندا۔ او سپرمین، میں اڈ کے جانا اینے ہدوانیاں توں۔ یار، اوہ چک لاں گے بھائی، اوہی دانا بالکل ایدھر پئے۔ اصل دے وچ بھائی جیہڑے اکو جیہے معیار دے ہدوانے ہوندے آ نا، اوہ ادھے پچھے لا لئی دے، ادھے اگے لا لئی دے۔ ایہہ ہن ایہدے وچ کوئی وزن گھٹ ودھ تاں نہیں نا ہیگا؟ اوہ بڑی حد آ، کتے کھوپر دا فرق پے جاندا، کوئی موٹا، کوئی چھوٹا، کوئی اوہ فیر پائیا ادھا کلو دا تے ہوندا ہی آ۔ یار، اصل دے وچ نا ایہہ کیہڑا آرڈر تے بنوائے، ایہہ ویلاں نال ہوندے آ بھا جی۔ ویلاں نال؟ ایہہ کیہڑا باٹا والی کمپنی دے ہدوانے آ کہ وی اکو جیہا بننا، نہ گھٹ نہ ودھ۔ یار، تیری زبان بہت چلدی اے، اینا کم تے کم ہی تاں چلدا زبان چلن دے نال۔ اچھا بھا جی، ایہناں دے وچوں کوئی وزن گھٹ ودھ تاں نہیں نا ہیگا؟ ایہی کوئی پائیا چھتانگ دا فرق ہو ہی جاندا بھا جی۔ ہن تسیں بھا جی ایداں تسیں ایداں کریو نا، جیہڑا ودھ جوگا اوہدا کھوپر زیادہ لاہ لیو، اوہنوں پہلے جنا کر لیو۔ توں ماما وا میرا، مینوں مشورے دین ڈیا؟ تینوں پیسے لینے، گل ختم تیرے نال۔ ہن ایداں کر۔ بھا جی غصہ نہ کرو، غصے توں پہلاں ای تباہی لتھی پئی تہاڈے چہرے دی، غصہ نہ کرو۔ اچھا، اس طرح کر فیر، 2-2 کلو دے نا پنج کو دوانے ہور پھڑ لیا۔ اچھا۔ تے سارے پیک کر دے تے ایہناں the rate this کی اے؟ ریٹ بھائی نا 10-10 کلو تے ایہہ ہو گیا وا، 10، 20، 50 کلو ایہہ ہو گیا وا۔ تے اوہ 2-2 کلو دے کنے دانے کرنے آ؟ پنج اوہ کر لا۔ پنج اوہ ہو گئے، پنج دونی 10 کلو ہو گیا جی، 60 کلو ہو گیا جی دوانا۔ جا ایہناں دا بل بنوا کے لیا۔ ہاں جی؟ بل بنوا کے لیا ایہناں دا، کنے پیسے بندے آ۔ ایہہ کیہڑا میٹرو توں دوانے لے کے کمپیوٹر چوں بل نکلنا، میں تہانوں ہنے دس دیندا کنے بندے آ۔ دسو۔ آہ لا لو چھ دے حساب نال، 10 چھکا 60، 600، 600، 600، 600، اک چھ 12، 24، 24 تے 6۔ 30۔ آپ ای دسی دا ہوندا، توں لین نہیں آیا۔ آپ ای دسی دا ہوندا۔ 30 ہو گیا۔ تے اوہ 2-2 کلو دا 10 کلو ہو گیا بھا جی۔ ریٹ ایہناں دا، ریٹ؟ اوہ 50 دے حساب نال 500 دے اوہ ہو گئے بھا جی۔ 50 دے حساب نال کون دیندا؟ جا کم کر جا کے، جتھوں مرضی لے لا، توں ایڈا دوانا 50 دے حساب نال۔ بھا جی، گل تے سنو، جیہڑے آہ کڈھے نیں، ایہناں دا میں لتاڑا کرنا وا۔ اوہ توں ریٹ تاں صحیح کر، ریٹ صحیح کر یار۔ اوہ بھائی نے تہانوں لوکاں نوں، چلو بھائی نے کسے نوں دسیو نا، ویسے وی تہاڈی مننی کسے نے۔ ایہہ 60 چ ویچے آ، 50 چ کر داں گے تہانوں۔ بسم اللہ پڑھو جی۔ او جا یار، کم کر جا کے۔ آہ کم ای کرنے آ، میں ایتھے ستا سی جدوں اٹھایا مینوں، توں دوانے ویچنے آ، ہور کیہڑا کم کر لواں؟ 20 روپے دے حساب نال لا لا۔ ہیں؟ 20 روپے دے حساب نال لا لا۔ تھوڑا دوانا نہیں لینا یار، تیرے کول 100 کلو دوانا لینا وا۔ ایہدے نال دے ہلے دانے ہور پنج کڈھاؤنے آ۔ بھا جی، نہاؤن والی ٹیوب وی 100 روپے کرائے تے ملدی آ، تسیں دوانا نرا پانی ہوندا بھا جی۔ فیر اوہی لے لاں گے اسیں، توں رہن دے۔ گل تے سنو بھا جی، ہن تسیں میرے کھلیاں پے گئیاں بھا جی۔ بھائی، پنج دانے ہور ایہدے نال دے لیا، 20 روپے دے حساب نال لا لا۔ او لے آواں گے پنج دانے بھائی نے، تسیں لیکن ریٹ تے صحیح لاؤ بھائی نے، تسیں تے بالکل 20 روپے نوں تے چل 25 لے لئیں ہن، 25 توں ودھ نہ ہن، اگے بکواس نہ کریں۔ دیکھو، ہے ای اینے آ یا بحث کرن دے آ؟ اوئے بھائی، اوہ گڈی سامنے میری کھڑی، اوہ چوں اتریا میں۔ کوئی گل نہیں بھا جی، اوہ توں ہور بندہ وی اترو، ڈرائیور ہوئے گا، بڑی آہندا تیری گڈی ہو ای نہیں سکدی۔ میں لینے نہیں دوانے۔ او بھا جی، گل تے سنو، تسیں بحث کاہدی کرن دے؟ توں بحث کرن ڈیا، توں اگے مینوں ٹچکرا کرن ڈیا۔ کسے نے دوانا لایا بھا جی۔ بھائی، ٹچکرا نہیں کری دیاں ہوندیاں تیرے کسٹمر۔ قرضے چک کے دوانے لائے اسیں، اپنے کمیٹیاں پا کے دوانے لائے بھائی۔ تے فیر ساڈے چوں پورے کرنے آ ویرے۔ او نہیں نہیں، تہانوں تے 10 روپے سستا دتا۔ 30 لا لا یار، لاسٹ 30 لاؤنے آ۔ او 30 چ نہیں بھائی نے، مہربانی کر بھائی نے، میں جان نہیں دینا ہیگا، تہاڈی مہربانی اے، مہربانی اے بھائی نے۔ ایہہ مٹھے دوانے آ بھائی نے، بچے راضی ہو جان گے، ساری عمر تیرے کول راضی نہیں ہوئے ہونے۔ آہ دوانا کھا کے راضی ہو جانا اوہناں نے۔ ہن 35 لینے آ، لاسٹ آ۔ اوہ استاد نوں پچھ لا۔ او توں زنانی آ، پلے سی دا سوٹ لین آئی آ تے میں تاں 3300 توں 100-100 گھٹاؤن ڈیا۔ یار ویرے، ہمیشہ جدوں شے لوو، اپنا ریٹ فکس کر کے گھروں نکلو۔ سوچ لوو کہ اینے۔ پہلاں جیب چ جھاتی مار لئی دی آ نا بھا جی، تسیں ہن خالی جیب چ میرے رہائش آ جیہڑا میں جھاتی ماردا پھراں؟ پیسے ای آ جیب چ۔ تے فیر خرچ کرو، کدوں خرچ کرنے آ؟ ویکھو کداں تباہی لائی آ، کوئی لاؤ اپنے تے۔ یار، توں دوانا ویچن آ کہ منڈا دیکھن آیا گھروں توں؟ تینوں اس گل نال کی؟ او بھا جی، تسیں ایڈا ایڈا پیس گھٹا کے میریاں وکھیاں چڑھ گئیاں۔ ہن دس لاسٹ کی لینا وا؟ ایدھروں میں دوانا چکیا، ایدھروں وکھی چڑھ گئی میری بھا جی، تسیں مہربانی کرو کوئی۔ چلو 50 نوں لاتا بھا جی۔ چل لاتا 50 نوں، کر کنے پیسے بن گئے؟ اگے وی 50 نوں ای کہیا سی، ایڈی جلدی عقل ٹکانے آ گئی بھا جی؟ اگے وی 50 نوں ای کہیا تہانوں۔ اگے 60 نہیں سی کہیا؟ نہیں، 60 توں 50 کیتے سی بھا جی۔ چل ٹھیک آ فیر۔ ہاں جی۔ لکھ لا کنے پیسے، 30 کلو آہ ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ تے 30، 10 کلو، 40 کلو ہو گیا۔ ہاں جی۔ ہن توں سانوں مینوں 40 کلو نہیں، 50 کلو تے آہ پیا سامنے، پنج دانے پئے 10-10 کلو۔ مینوں ٹوٹل دانے توں 12۔ حساب دا وی ٹیرا لگدا وا، لوکی نین نقش دے ٹیرے ہوندے آ۔ یار، مینوں ٹوٹل 12 دانے چاہیدے بھراوا۔ لو جی بھائی، آہ جیہڑا دوانا لے کے چلے جے، ایہنے ٹھنڈ پا دینی آ۔ بھلا کیہڑی ٹھنڈ پاؤنی؟ کیہڑی ٹھنڈ؟ جدوں بچہ پہلی تنخواہ ماں دی تلی تے رکھدا، اوہدے سینے چ ٹھنڈ نہیں پیندی؟ اچھا۔ اوہ ٹھنڈ ایہنے پاؤنی آ۔ ایہنے؟ ہاں جی، ایہنے اوہ ٹھنڈ پاؤنی آ کہ بندے دا بڑی دیر بعد ویاہ ہویا ہووے، انج کر کے گھونٹ چکے، اگے سوہنے نین نقشاں والی عورت ہووے، جیہڑی سینے چ ٹھنڈ پیندی آ، ایہہ دوانے نے اوہ ٹھنڈ پاؤنی آ بھائی۔ ایہنے؟ ہاں جی بھائی۔ تسیں سوچو کہ بچہ نکما وا کیونکہ پیو نکما وا۔ تسیں سوچو میرے بچے وی نکمے آ۔ بچہ کر جاوے بی اے، جدوں سینے چ ٹھنڈ اوہ سن کے پینی آ، آہ دوانے نے اوہ ٹھنڈ پاؤنی۔ اوئے۔ او بھا جی، مینوں اوہ ٹھنڈ تاں چاہیدی نہیں ہے کہ ٹھنڈ تاں ساڈے گھر اے سی لگا وا، اوہدی بڑی آ۔ معافی چاہنا فیر، پٹھا لگا، سیک نال ایہہ حال ہویا تہاڈا۔ یا اوہدا کمپریسر لیک آ بھائی نے، یا اوہ پٹھا لگا تہاڈے گھر۔ میں لینا ای نہیں دوانا۔ بھا جی بیٹھو، کیہڑی گل؟ او توں سس آ میری، کداں رسدا؟ توں گل ای بڑی غلط کرن ڈیا وا۔ ہاں جی، حکم کرو بھائی۔ اصل چ یار میں نا تیرے نال لگا سی شغل۔ تیرا بندا میں نا شغل؟ او ویسے کداں توں تھپڑ کھان دی نیت کیتی اے؟ لے تینوں کوئی جڈو کراٹے آؤندے تینوں؟ او ہوش کر بھائی، جڈو کراٹے ہوندے۔ لگدا تہاڈی فیملی چ تندوئے وی نہیں کٹے کسے تے، جڈو نہیں ہوندے بھائی۔ اوہی، اوہی۔ ہاں جی۔ ہن میں تیرے نال نا لگا سی شغل یار، توں ایہدے تے بھاویں 50 دی بجائے 70 لے لا، 80 لے لا، 90 لے لا، 100 لے لا یار، ہور دس۔ بھا جی، بعد دے وچ قرضہ چکدے پھرو گے یا قسماں دیندے پھرو گے، اونے کو پیسے دسو جنے کو کول آ۔ پیسے بڑے، پیسے تے تیرا سارا مال لے لئیے، پیسے نہ مکن۔ پاگل آ توں، سارے لے جانے آ؟ نہیں، چاہیدے اونے کو ہیگے۔ میں پاگل، سارے دے دینے، میں کل نوں کی ویچنا؟ یار، اصل چ پتہ کی ویرے، گل ایہہ ہیگی آ کہ میرے آؤنے مہمان پنڈوں۔ لو، میں کہندا ٹھنڈ پے جانی آ بھائیں۔ او ٹھنڈ کاہتوں پینی؟ بھانجے آؤنے میرے مہمان، کہن ڈیا میں تینوں۔ اچھا، مہماناں چ بھانجے نہیں ہو سکدے؟ نہیں نہیں، اوہناں چ نہیں، صرف دوست ہیگے، اوہناں دے بچے ہونے آ نال۔ بھاجی، ایہہ کنی کو سٹ برداشت کر سکدے آ؟ کی مطلب ایہناں تے چھینی نہ کھولنا، ایہناں نے چھری نہ پاڑ جاندا بھا جی۔ نہیں نہیں، اوہ تیری گل صحیح آ، یعنی کہ دھمک کنی کو برداشت کردے آ، یعنی کہ انج کر کے سٹیے تے کنی کو دھمک برداشت کردے آ؟ اوہ تے سارا کھلر جانا وا بھا جی۔ یار، میں چاہندا کہ وزن برداشت کرن والے ہون فیر آ۔ مطلب گھر دی ذمہ داری پاؤنی ایہناں تے؟ اوئے، تمیز نال گل کر۔ نہیں فیر بھا جی، تسیں وزن ایہدا مطلب تسیں چکنا، کیہڑا دوانے نے چکنا تہانوں؟ اوہ نہیں نہیں، اصل چ پتہ کی بھراوا، میں تے دوانے مینوں چاہیدے نہیں ہیگے، میں تاں مجبوری نوں لین لگا واں۔ کسے بابے نے دسیا؟ نہیں نہیں، جیہڑے میرے دوست آؤنے آ نا، اوہناں دے نال ہونے آ بچے 10-10، 5-5، 10-10 سال دے ہونے آ، 8-8 سال دے ہونے آ، 12-12 سال دے ہونے آ، 14-14 سال دے ہونے آ، 14-15 نیانے آ نال۔ تے وزن کی مطلب گھما گھما مارنے؟ نہیں نہیں، اوہناں نے نہاؤنا وا نہر تے۔ اچھا اچھا، ہاں بھائی، اج کل گرمیاں نا بھائی، دوانا تھوڑیاں نہر چ مزے لیندے۔ اللہ تیری خیر کھاندے آ، واہ واہ۔ تے میں اوہناں نوں ایتھوں لے جانے آ تیرے کولوں۔ اچھا۔ اوہ نہر تے لجا کے اوہناں نوں نہر چ دے دینے آ، اوہ 15 منٹ کھیڈ لین، گھنٹہ کھیڈ لین، 2 گھنٹے کھیڈ لین، جدوں نہا نہو کے فارغ ہو کے کھیڈ کے ہٹن گے، ہاں ہاں۔ میں اوداں ہی دوانے چک کے تیری دکان تے واپس رکھ دینے آ۔ اچھا۔ اودوں ہی موڑ لیاؤنے آ، بس 2 گھنٹے لگن گے، ودھ توں ودھ 4 گھنٹے لگن گے۔ او بھائی، مت وجی آ، آہ نہاؤن والیاں ٹیوباں کھڑن دے آ، آہ تاں اٹھے نا، اوہناں نوں وی کنڈ کرن دے آ، اوہ وی نہ وکن بھاویں۔ اٹھ۔ کنڈ بھائی، تیری مت نہیں وجی، اوہ جیہڑی چیز ایتھوں جائے، ایہہ موڑویں نہیں ہوندی، ایہہ دوانا کرائے تے نہیں ملدا۔ فی دوانے دا کرایہ تے دے دے، 15 دوانے چاہیدے، 500 روپیہ تینوں جمع کرانا، رکھ۔ کچھے آ، کچھے آ، میں تینوں دے دیواں کرائے تے، ہیں؟ یا سائیکل ہی لے کے چلاں میرے کول کرائے تے؟ یار، اینا دوانا اسیں کھانا کتھے آ؟ بچیاں نے کھیڈنا، کھیڈ کے تینوں واپس موڑ دینا۔ یار، تے شادی آ بھتیجے دی تے توں پکھے لے جان ڈیا۔ رکھ، رکھ، کار چ رکھ۔ او بھائی، اک منٹ گل سن۔ اوئے، واپسی ووپسی نہیں ہوندے۔ آہ دل کرے میرا رات نوں سارا مال وک جاوے، توں تناں دناں بعد آویں ایتھے تے ہور منجے ڈھٹھے نیں۔ او تناں دناں بعد کتھے، کل 2 وجے چاہیدے آ، 4 وجے تینوں واپس موڑ دینا، رکھ فریج چ۔ او 4 وجے ٹھیکہ کہ میں تیرے پنج ڈیکی جاواں، آہ وی نہ ویچاں اوہ چکر چ۔ او یار، 12 او بھائی، کرائے تے دوانے نہیں ہوندے، کرائے تے موٹر سائیکل ہوندی آ، کار ہوندی آ۔ او یار، 12 مکان ہوندا کرائے، توں دوانا لین آیا کرائے تے۔ یار، میں تینوں پیسے نہیں دین ڈیا، 12-13 گھنٹے فیر۔ پیسے کنے کو دے جانے آ توں؟ 1500 روپیہ، 15 دانیاں چک۔ بھا جی، میں تھپڑ مار دینا سی جے تہاڈے نیل پیندا ہوندا تے میں مار دینا سی ہن۔ تیری مت نہیں وجی بھائی، ہیں؟ یار تے کدوں دا توں مینوں کھواؤن آ، چار پنج گاہک میں ڈیل کر کے روپیہ 2000 کما لینا سی۔ چک یار، رکھ کار چ۔ اے کھانے توں، توں چک، چک، چک ایہنوں۔ او یار، اوہ کار چ رکھنے آ۔ ساری عمر کردا ہی چکیا دوانا چک، تینوں پتہ لگے، چک ایہنوں۔ چک ایہنوں۔ آہ دوانا چک، تینوں کہنا۔ آہ ٹرن لے ماڑی جیہی۔ نہیں، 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 ایتھے ہی واپس۔ اوہ کار چ رکھنے آ۔ اوہ کھلو جا، کار چ رکھ دے، پہلے ایتھے رکھ کے پورے کریے دانے۔ چل میرا پت۔ اوہ دانے ہور کڈھنے وچوں۔ ہیں؟ ہور کڈھنے دانے۔ اوہ کڈھ دینا تینوں میں، ادھار والے کڈھ کے دینا۔ ایدھر رکھ، آہ چک، چک وی۔ چک، چک میرا ویر، جلدی کر۔ او چک تے سہی، تینوں میں دسدا۔ چل آہ تاں کار چ رکھیے اک ادھا۔ اوئے کار چ، کار دا دل کڈھن ڈیا دوانا رکھنا اوہ چ۔ ہیں؟ ایڈا کتے۔ یار، 15 دوانے، 1500 روپیہ، 2 گھنٹے۔ بھا جی، تسیں ایتھوں صرف نکلن والی کرو، ایہہ نہ ہووے جیہدے نال چاکیاں میں کڈھدا نا، جیہڑی چھری نال، اوہ چاکی تیرے دماغ دی کڈھ دیواں۔ چل باہر، چل، چل بھج۔ ہاں، نہ ہووے تاں۔ اوہ تینوں گاہک نہیں ڈیل کرنا؟ اوہ کیہڑا گاہک، اوہ مینوں ہتھ دھونے پینے، ایہو جیہا گاہک آیا۔ چل۔ لعنتی جیہا نہ ہووے تاں۔ استاد جی، کداں پرلے وکدے نیں، جے اک آپ پاڑ لوو، آپ کھا لینے آں۔ چلو دو کو دے دیو، چلو۔ او چلے جا پرے، دو کو دے دو تینوں۔